اللہ دی عدالت لگی ہوئی ہے، ہمسایا آ گیا، اللہ سونے انہیں مینوں اے تکلیف دیتی سی نماز کفارہ بن جائے گی، ہمسایا آ گیا، اللہ سونے فلانی چیز نے چوری کیتی سی میرا حق مینوں لے کے دیو، زکات کفارہ بن گئی ہے، کوئی اور بندہ آ گیا، اللہ سونے اے تکلیف مینوں پہنچی سی، انہیں میرا اے حق ماریا سی، اچھا جی اے دے سجدے چوکے انہوں دے دیو، کفارہ بن رہے نے، حج کفارہ بن رہے ہیں، نماز کفارہ بن رہی ہے کہ فلاں غلطی دے بدلے فلاں نیکی دے دیو، فلاں اے دی غلطی سی اس غلطی دے بدلے فلاں نیکی دے دیو، ساریاں نیکیاں تقسیم ہو گئیاں نے، اللہ سونے حج بھی تقسیم ہو گئے نے، نمازاں بھی تقسیم ہو گئیاں نے، تلاوتاں بھی تقسیم ہو گئیاں نے، سجدے بھی تقسیم ہو گئے نے، اللہ سونے اے دی صدقہ خیرات بھی تقسیم ہو گئے، تہجداں بھی تقسیم ہو گئیاں نے، سارے عمل مک گئے نے، اکو عمل رہ گیا جدا نام روزہ ہے، اللہ سونے ہلے بدلہ لینا لے کھڑے ہوئے نے، مالک سونے جے تسی آکھو تے روزہ بھی دے دئیے، اللہ فرماندہ ہے نا نا میرے بندے ہو سارے عمل کفارہ بن سکتے نے، روزہ کفارہ نہیں بنے گا، اللہ سونے روزہ کفارہ کیوں نہیں بنے گا، اللہ جواب دے گا سارے عمل دے اپنے واسطے سن، الصوم لی وانا اجزی بھی، روزہ میرے واسطے رکھ دارے، روزہ کفارہ نہیں بنے گا، ہونے دے کھاتے جتنیاں غلطیاں نے، ہونے دے کھاتے جتنے بھی عمل نے، جو کچھ مرضی دے کھاتے موجود ہے، روزے دی برکت دی وجہ تو میں نو معاف کر کے اپنی جنت دا مہمان بنا رہا، چونکہ رمضان المبارک دا مہینہ ہے اور رمضان المبارک دے اندر روزے دی ہی بات ہوندی ہے، رمضان روزیاں دا مہینہ ہے، روزیاں دا موسم ہے اور اس دے اندر ساری بات روزیاں دے حوالے دے نال ہی ہوندی ہے، اصل دے اندر سانو علم ہے کہ روزے ساڑھے ہوتے فرض نے، قرآن کریم دے اندر اعلان ہویا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، اے ایمان والےو تواڈے ہوتے روزے فرض کر دیتے گئے جیسا کہ تواڈے تو پہلے آن والے لوگاں تے فرض کیتے گئے سن، لعلکم تتقون تاکہ تسی پرہیزگار بن جاؤ۔ اس آیت پاک تو سانو معلوم ہویا کہ روزے فرض نے، روزے فرض نے، اور دوسری آیت اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اعلان فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان ہی ایسا مہینہ ہے جدے اندر اللہ پاک نے قرآن کریم نازل فرمایا، قرآن کریم جس مہینے اندر نازل ہویا وہ مہینہ رمضان المبارک دا مہینہ ہے، وہ مہینہ رمضان دا مہینہ ہے، اور چلدیاں مسائل کچھ بیان کردیاں اس آیت دے درمیان دے اندر اللہ پاک نے فرمایا فمن شاہدہ منکم الشہر فلیصمہ، تواڈے وچوں جڑا بندہ بھی رمضان المبارک دے مہینے نو پا لوے، رمضان المبارک دے مہینے دے اندر زندگی بسر کرے، وہ زندہ ہوئے رمضان المبارک دے مہینے فلیصمہ، اس نو چاہیے کہ وہ روزے رکھے۔ انہاں دو آیات دا مفہومی معنی اگر کریے صحت مند بندے دے ہوتے، جڑا بندہ صحت مند ہے آکیلے بالغ ہے او دے ہوتے رمضان المبارک دے روزے فرض نے، فرض کنے کیتے نے؟ اللہ رب العالمین نے کیتے نے، لیکن یہ روزے فرض ہون دے باوجود لوگ روزے نہیں پہ رکھتے، لوگ روزہ دار ہون دی بجائے روزہ خور نے، بڑے بڑے صحت مند ہٹے کٹے عاقل بالغ لوگ بھی روزہ نہیں رکھتے، روزے تو دور نے، کوئی سگریٹ دی وجہ تو روزہ نہیں رکھتا، کسی نو پوچھ لو وہ آندا جی بس کی کریے جی نشہ لگا ہویا ہے سگریٹ دا، یہ تو بغیر گزارا نہیں، ڈاکٹراں بھی دسیا ہے سگریٹ پیندا رہے تے جیندا رہسی، نہیں تے یہ بیمار ہوئے سی مر ویسی، بس اس وجہ تو سگریٹ تے بیڑے دا نشہ لگا پیا تے روزہ چھوڑ نہیں سکتا۔ کئی بندے آندے نے جی نشہ نہیں کیونکہ نشہ تے حرام ہے، وہ حرام تو بچن لئی اگلی گل کردے نے اے جی سگریٹ نہ جڑی سگریٹ اے جڑا بیڑا ہے اے جڑا عادت بنی پئی ہے، کی بن گیا عادت، کیوں جو 4 دن پی لئی سی بس عادت بنی کھڑی، جویں چاہ دی عادت اے جائز قرار دین لئی بہانے لبن لئی آندے نے جی عادت بنی پئی ہے،
5 नमाज़ां दी आदत क्यों नहीं बनी? रोज़ाना पढ़दा है 5 नमाज़ां, पूरा महीना रमज़ान दे रोज़े रखे ने, ये आदत क्यों नहीं बनी? सोने बोलां दी आदत क्यों नहीं बनी? बस बीड़े ते सिगरेट दी ही आदत बननी सी। पिछले दिनां एक जगह ते बैठे सां, एक मौल साहब कहन लगे ये जिहड़ी जेड़ा ना, एक बंदा ही कहन लगा कोल बैठा सी, कहंदा फलां मौलवी साहब ना कहिंदे ने जी ये जिहड़ा सिगरेट है ना ते बीड़ा है ये मकरूह है, हराम कोई नहीं। मैं कि असल मसला ये वे या तो मौलवी आप पींदा है या उस मौलवी दी बुढ़ी सिगरेट पींदी है, ओदी बेगम ओदी घर वाली सिगरेट पींदी है, इस वजह तो उन्हें आख छड़िया मकरूह है। अच्छा चलो मकरूह दा मना कर लईए, मकरूह की हुंदा है? मकरूह वो जेड़ा ना पसंद है, जेड़ी शय नबी पाक नु ना पसंद है, जेड़ी शय सहाबा कराम नु ना पसंद है, जेड़ी शय अल्लाह नु ना पसंद है, जेड़ी शय औलिया कराम नु ना पसंद है, ओ तेनू पसंद होवे ते तू दावा करे नबी पाक दी मोहब्बत दा, तू दावा करे अल्लाह दे प्यार दा। ये सिगरेट ये बीड़ा ये जेड़ी दीगर अशिया ने ना नशे दियां गुटका ते फलां फलां ये हराम है। बल्कि मैनू चलदे चलदे एक बात याद आ गई, एक बड़ा वड्डा मौलवी है फेसबुक ते ओदा फतवा वायरल होया फिरदा है, वो आंदा सिगरेट पीण नाल वुज़ू नहीं टुटदा। हकीकत मेरे वीडियो मौजूद है मेरे मोबाइल च, कराची दा मौलवी बड़ा वड्डा मौलवी है, उस मौलवी दा अपना चैनल भी है, चैनल है पूरा चैनल नबी पाक दे नाम तो मदीने वाले दे नाम तो एक चैनल बनाया होया, चलो नाम ले देना मदनी चैनल, ओदे ते फतवा जारी कर रहा है सिगरेट पीण नाल गुटका रखण नाल बीड़ा रखण नाल वुज़ू नहीं टुटदा। तुसी दुआ करो उन्हें इन्ना को आख दिता नहीं टुटदा, ये भी कह देंदा ना कि वुज़ू होर पक्का ते मजबूत हो जांदा है, लोग आखना सी वाह सुभान अल्लाह। हजरत साहब ने बात की थी, हजरत साहब ने बात की थी। मैं वैसे जिंदगी कल पहली बार ये फतवा सुने भाई सिगरेट पीण नाल वुज़ू नहीं टुटदा। जारी बात है जे सिगरेट पीण नाल वुज़ू नहीं टुटदा ते किते ए ना कह दे भाई सिगरेट पीण नाल रोज़ा भी कोई नहीं टुटदा, रखी आओ सारे रोज़े ते सिगरेट भी पीती आओ। एक जेड़ा भाई अंदर कोई चीज धुआं ही जांदा है ना ते कह देना उन्हें साह ही अंदर लेंदे हो, जे आम साह ले लवो अंदर ते कोई हर्ज नहीं, जे धुएं वाला साह ले लवो तो फिर भी कोई हर्ज नहीं। ये भी कह सकदा ना भाई अग बलदी पई होवे, औरत हांडी पका रही होवे ते धुआं अंदर चले ही जांदा है ना, उस धुएं नाल जे वुज़ू नहीं टुटदा, उस धुएं नाल जे रोज़ा नहीं टुटदा ते सिगरेट वाले धुएं नाल भला केड़ा रोज़े नूं कुछ होण लगे। मोहतरम सामीन कराम बात दूर न चली जाए, मैं जेड़ी बात कर रहा ऐसे लोग मौजूद ने छोटे छोटे उज़ुर दी वजह तो छोटी छोटी बात दी वजह तो पता भी है रोज़ा फर्ज है लेकिन रोज़ा नहीं रखते। जवानी भी है, कुव्वत भी है, ताकत भी है, अल्लाह ने अकल भी अता की है, बालिग भी ने, लेकिन उसके बावजूद रोज़ा नहीं रखते। क्यों नहीं रखते? वजह की है? मैनू जड़ी बात समझ आई है ना उसकी वजह ये वे कि उन्होंने रोज़े दे तारुफ दा ही पता को नहीं, उन्होंने पता ही नहीं कि रोज़ा कितनी अजमत वाली शय है, उन्होंने पता ही नहीं कि रोज़ा कहंदे किनू ने, उन्होंने पता ही नहीं कि रोज़ा कितनी अजीम नेमत है, उन्होंने पता ही नहीं कि ये जेड़े रमज़ान असी गुजार रहे हैं ये कितनी आला चीज़ है। मैं शुरू आगाज दे अंदर ही इमाम इब्ने जौज़ी रहमतुल्लाह अलैह दा एक कौल तुहाडे सामने पेश करा, मेरा दिल करदा है इस बात नूं मैं हर दीवार ते लिखवा दियां। इमाम साहब फरमांदे ने अगर कब्र वालियां नूं जेड़े लोग फौत हो गए मर चुके ने उन्हां लोगां नूं अल्लाह आखे की चाहिदा जे मंगो मंगो की चाहिए जी दुनिया दियां नेमतां चो की चाहिए जो तुसी मंगोगे मैं तुहानू देंगा। इमाम साहब फरमांदे ने सारे कब्र वाले यक जुबान हो के कहन अल्लाह जे देना ही ते रमजानुल मुबारक दा सिर्फ एक दिन दे दे, पूरा महीना नहीं एक दिन। अल्लाह कब्र च आके पता लगे कई कई साल दे जेड़े रमजान असी एवें ही जाया कर रहे हैं जे देना ही ना पूरा महीना नहीं
صرف ایک دن دے دے اور دن وچ تانوں پتہ ہے روزہ ہی ہوندا ہے رمضان دے مہینے دے دن وچ صرف روزہ ہی ہوندا ہے نا اللہ رمضان دا ایک دن دے دے کیا مطلب ایک دن دے گا روزہ رکھاں گے سانوں پتہ لگ گیا ہے روزے دی اہمیت ہی انی ہے سانوں پتہ لگ گیا ہے روزہ ایڈی وڈی چیز ہے سانوں پتہ لگ گیا ہے روزے دی قدر ہی انی ہے اللہ سونیا جے ساری دنیا دیاں نعمتاں چوں کچھ دینا ہی ایک دن دے دے اس دن وچ اسی تینوں راضی کر لواں محترم ایک دن قبر والے منگن تے سانوں تے اللہ نے پورا مہینہ دے دیتا ہے تے پھر کیوں نہ اسی اس رمضان المبارک دے دناں نو روزیاں وچ گزار کے اپنے رب نو راضی کر لئیے میں بات ایک کر رہا سا روزہ کیوں نہیں رکھ دے کیونکہ روزے دی اہمیت دا پتہ نہیں روزے دے تعارف دا پتہ نہیں جب تک کسی بھی چیز دا تعارف نہ ہوئے اس دی عزت نہیں کیتی جاندی عزت ادوں کیتی جاندی ہے جدوں اس دا تعارف موجود ہو مثلا میں ایک مثال دے کے سمجھا اس علاقے چ کئی استاد ہون گے کئی استاد نے لیکن اگر میں آکھاں جی میں اپنے فلاں استاد جی میں مثال دے دوں میں استاد اسلم صاحب دی عزت کردا کیوں جو انہوں نے مینوں پڑھایا ہے اگرچہ دنیاوی تعلیم پڑھائی ہے اگرچہ دنیاوی تعلیم پڑھائی ہے میں عزت کر ادوں عزت کراں گا نا جدوں مینوں پتہ ہوئے گا کہ میرے استاد جی نے ہر استاد دی ہر طالب علم عزت نہیں کردا اس استاد دی عزت کردا ہے جس استاد نے پڑھایا ہوندا ہے پتہ ہوندا ہے کہ استاد جی نے سکول دے اے استاد محترم نے مسجد دے اے استاد محترم نے کالج دے میرے استاد جی نے میں انہاں دی عزت کراں گا اور والد کئی ہوندے نے علاقے کئی والد ہوندے نے کئی بندے ہوندے نے جنہاں نوں اللہ نے اولاد دتی ہو والد نے لیکن بچہ اپنے ہی باپ دی عزت کیوں کردا ہے انہوں پتہ ہے تعارف ہے اپنے ابے دا کہ اے میرے ابو جی نے انہاں دی میں عزت کرنی مانا یہ سمجھ آیا ہمیشہ کسی چیز دا تعارف ہوئے اس تو بعد عزت ہوندی ہے او میں تواڈے سامنے مختصر جے وقت دے اندر تعارف رکھاں روزے دا روزے دی کیا اہمیت ہے روزے دی کیا عظمت ہے روزے دی کیا قدر ہے وہ انشاءاللہ جے میں تواڈے سامنے رکھ دیتی اور تساں غور اور توجہ نال سن لئی باہر والیاں دی تے میں گل نہیں کر سکدا لیکن ایتھے موجود ہر میرا قابل احترام بھائی بزرگ اور ہر میری قابل احترام ماں اور بہن انشاءاللہ العزیز روزہ کدی ضائع نہیں کرے گی میں دسنا حدیث پاک وچوں روزے دی کیا اہمیت ہے اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل کر کے دنیا کائنات دے ایماندار لوگانوں اللہ پاک نے پیغام دیتا کہ روزے دا پہلا تعارف ہے رمضان دے 30 روزے تواڈے اوتے فرض نے اور نبی پاک دی ایک حدیث سننا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ یا دوسری روایت دے مطابق وان محمد رسول اللہ اسلام دی پہچان اسلام دا دروازہ اسلام دی چابی اسلام دا ماٹو اسلام دا لیبل اسلام دا تعارف ہے بندہ کلمہ لا الہ الا اللہ پڑھے محمد رسول اللہ پڑھے اشہد اللہ الہ الا اللہ وان محمد عبدہ ورسولہ پڑھے کہ گواہی دے وے اللہ اکیلا ہی مشکل کشا ہے اللہ تو علاوہ کوئی مشکل کشا تے معبود برحق نہیں اللہ اکیلا معبود ہے تے گواہی دے وے اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے سچے رسول نے اے تعارف کروان لگا میں روزے دا دوسرے نمبر تے اقام الصلاۃ اور نماز ادا کرے تیسرے نمبر تے ایتاء الزکاۃ روزہ دار و ایتاء الزکاۃ زکات ادا کرن والا ہوے چوتھے نمبر تے والحج اور زندگی دے اندر صاحب استطاعت بندہ ایک واری حج کرے و صوم رمضان
ایمان. پہلی بات سمجھ آئی کہ روزہ فرض ہے. دوسری بات سمجھ آئی روزہ اسلام دا بنیادی رکن ہے. روزہ اسلام دی پہچان ہے. روزہ اسلام دا ماٹو ہے. رمضان المبارک دے اندر ونڈ ہو جاندی ہے روزے دے نال. جنہیں روزہ رکھے ہو اسلام والا ہے. جنہیں روزہ رکھے ہو مومن ہے. جنہیں روزہ رکھے ہو ایماندار ہے. تے جڑا بندہ صحت مند بھی ہوئے, بیمار نہ ہوئے, مسافر بھی نہ ہوئے, مقیم ہوئے, عاقل و بالغ بھی ہوئے تے روزہ نہ رکھے, وہ اپنے اسلام نو ضائع کیتی پھر دے, وہ اپنے اسلام نو ختم کیتی پھر دے. محترم سامعین کرام, ہون تے سمجھے آئی روزہ فرض بھی ہے, روزہ اسلام دی بنیاد بھی ہے, روزہ اسلام دی پہچان بھی ہے. تے جڑا بندہ روزہ رکھے انہوں فائدہ کیا ہوندہ ہے؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک, آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا کوئی بندہ اللہ دی رضا واسطے, جیڑا کوئی بندہ اللہ دے راستے دے اندر ایک روزہ رکھے, ایک روزے دا اہتمام کرے, اللہ پاک انہوں 70 سال جہنم دی مسافتوں دور کر دینے نے. 70 سال دی مسافتوں اللہ انہوں جہنم تو دور کر دینے نے. 70 سال دی مسافتوں اللہ انہوں جہنم تو بری کر دینے نے. او بندہ جیڑا فرضی نہیں نفلی دی بات ہو رہی ہے, نفلی روزہ رکھن والا بندہ اللہ دی رضا دی خاطر ایک نفلی روزہ رکھن والا بندہ اللہ انہوں 70 سال جہنم تو دور فرما دینے. 70 سال ایک نفلی روزہ. تے اسلام نے ہر ہفتے دے اندر 2 روزے سکھائے نے نفلی. سوموار دا رکھو, جمعرات دا رکھو. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تو پوچھا کہ سوموار جمعرات دا کیوں رکھ دیو؟ آپ نے فرمایا سوموار والے دن میں پیدا ہویا, جمعرات والے دن اس وجہ تو رکھ دا اللہ دے ہاں آسمان وال جدوں اعمال پیش ہوندے نے نا وہ جمعرات دا دن ہوندا ہے. بندے دے ہفتے دا حساب جڑا اللہ دے ہاں پیش ہوندہ ہے نا وہ جمعرات دا دن ہوندہ ہے. میں روزہ ہی تاں رکھ داواں کہ اللہ نو پتہ لگے میرا نبی روزے دی حالت ہے. جنہ اللہ پاک روزے دی حالت بندے نال پیار کر دے نا کسی بھی حالت پیار نہیں کردا. میں انشاءاللہ دلیل دیاں گا. روزے دی حالت اللہ بندہ اللہ نو بڑا ہی پیارا لگدا ہے. پہلی بات سمجھ آئی کہ روزہ 70 سال نفلی روزہ 70 سال جہنم تو دوری ہو جاندی ہے جڑا ایک نفلی روزہ رکھے. تے فرضی روزے دا کی ثواب ہے؟ او حدیث پاک سنو. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. جیڑا بندہ رمضان المبارک دا روزہ رکھے, جیڑا بندہ رمضان المبارک دے روزے رکھے ایمان دی حالت احتساب یعنی اللہ تو ثواب دی امید رکھ دے ہویا, ریاکاری اندر نہیں, اللہ تو ڈر دے ہویا, اللہ دے پیار جڑا بندہ رمضان دے روزے رکھے غفر له ما تقدم من ذنبه, اللہ پاک دی زندگی دے سارے گناہ معاف فرما دیندے. شراباں پیندا رہے ہیں, غلطیاں کردا رہے ہیں, بدکاریاں کردا رہے ہیں, ظلم کردا رہے ہیں, ساری زندگی جھوٹ بولدا رہے ہیں, ساری زندگی غلطیاں کوتاہیاں تے نافرمانیاں کردا رہے ہیں. رمضان المبارک آ گئے, رمضان المبارک دے روزے رکھ کے اپنے اللہ کو معافی مانگ کے توبہ کر لے. رمضان المبارک دے فرضی روزیاں دی برکت دے نال اللہ پاک زندگی دے سارے گناہ معاف فرما دے. یہ تے او فائدہ ہے جڑا دنیا تے ہی مل گیا. یہ تے او فائدہ ہے جڑا دنیا تے اجر مل گیا. آخرت وچ کی ملے گا؟ آخرت وچ کیڑا اجر ملے گا؟ او اس بارے بھی حدیث سناواں روزے دے اجر آخرت وچ کی ملے گا؟ اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے یہ دنیاوی فائدہ بیان کیتا ہے. جڑا روزہ رکھے رمضان دے روزے رکھے اللہ زندگی دے گناہ سارے معاف کر دیندے. اخروی فائدہ کی ہوندے؟
فرشتے بندے دا نام اعمال تیار کر رہے ہوندے نے بندہ نمازاں پڑھ رہا ہے فرشتہ نماز لکھ رہا ہے نماز کلی پڑھی ہے تے کلی نماز جماعت نال پڑھی ہے 27 نمازاں دا ثواب جے بندے نے اور شوق تے ذوق نال پڑھی ہے تے 70 نمازاں دا ثواب جے اور محبت تے پیار تے شوق نال تے اللہ کولوں ڈردے ہوئے محبت نال خشوع و خضوع نال پڑھی ہے تے 700 نمازاں دا ثواب فرشتے درج کر رہے نے فرشتے لکھ رہے نے آ گیا بندہ زکات دین فرشتے لکھ رہے نے زکات دا ثواب بندے نے کوئی نیکی کیتی ہے اس نیکی دا ثواب لکھ رہے نے بندے نے حج کیتا ہے حج دا ثواب بھی لکھ دیتا تے زندگی دے سارے گناہ معاف کر دیو کٹ دیو کانٹا پھیر دیو قلم پھیر دیو معافیاں دے زندگی دے سارے گناہ معاف ہو گئے نے بندے نے صدقہ کیتا ہے صدقے دا اجر بھی فرشتے لکھ رہے نے لیکن جدوں رمضان المبارک دا روزہ رکھے اس بندے نے جدوں اللہ پاک دی رضا دی خاطر روزہ رکھے اس بندے نے اللہ فرماندا ہے فرشتیو اپنے قلم روک دیو اپنے قلم روک دیو اے دے اجر نو تسی لکھ ہی نہیں سکدے اے دے اجر نو تسی تحریر ہی نہیں کر سکدے الصوم لی وانا اجزی بہ الصوم لی وانا اجزی بہ میرے بندے نے روزہ میری خاطر رکھے ہیں اے دی جزا بھی میں آپ دیاں گا تسی نہیں لکھ سکدے دا اجر تسی نہیں لکھ سکدے دی جزا ایک اور حدیث سناواں حدیث بخاری شریف دے اندر موجود ہے تاکہ ساری بات سمجھ آ جائے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لکل عمل کفارتن لکل عمل کفارتن بندے دا ہر عمل کفارہ بن جاندے بندے دا ہر عمل کفارہ بن جاندے کیا مطلب کیا مفہوم ہے حدیث دا تسی توجہ کرو تے میں آسان کر کے سمجھاواں بندہ نمازاں پڑھدا رہے زکاتاں دیندا رہے حج کردا رہے صدقہ خیرات کردا رہے تہجداں پڑھدا رہے نفل نمازاں پڑھدا رہے سجدے کردا رہے کل قیامت والے دن اللہ دی عدالت وچ بندہ کھڑا ہوئے گا حساب کتاب ہو رہا ہوئے گا فرشتے حساب کتاب کر رہے نے اللہ دی عدالت لگی ہوئی ہے ہمسایہ آ گیا اللہ سونے انہیں منو اے تکلیف دیتی سی نماز کفارہ بن جائے گی ہمسایہ آ گیا اللہ سونے فلانی چیز نے چوری کیتی سی میرا حق منو لے کے جو زکات کفارہ بن گئی ہے کوئی اور بندہ آ گیا اللہ سونے اے تکلیف منو پہنچی سی انہیں میرا اے حق ماریا سی اچھا جی اے دے سجدے چوکے انہوں دے دیو کفارہ بن رہے نے حج کفارہ بن رہے ہیں نماز کفارہ بن رہی ہے کہ فلاں غلطی دے بدلے فلاں نیکی دے دیو فلاں اے دی غلطی سی اس غلطی دے بدلے فلاں نیکی دے دیو ساریاں نیکیاں تقسیم ہو گئیاں نے اللہ سونے حج بھی تقسیم ہو گئے نے نمازاں بھی تقسیم ہو گئیاں نے تلاوتاں بھی تقسیم ہو گئیاں نے سجدے بھی تقسیم ہو گئے نے اللہ سونے اے دی صدقہ خیرات بھی تقسیم ہو گئے تہجداں بھی تقسیم ہو گئیاں نے سارے عمل مک گئے نے اکو عمل رہ گیا جدا نام روزہ ہے اللہ سونے ہلے بدلہ لین والے کھڑے ہوئے نے مالک سونے جے تسی آکھو تے روزہ بھی دے دئیے اللہ فرماندا ہے نا نا میرے بندیو سارے عمل کفارہ بن سکدے نے روزہ کفارہ نہیں بنے گا اللہ سونے روزہ کفارہ کیوں نہیں بنے گا اللہ جواب دے گا سارے عمل دے اپنے واسطے سن الصوم لی وانا اجزی بہ روزہ میرے واسطے رکھدا رہے روزہ کفارہ نہیں بنے گا ہونے دے کھاتے چ جتنیاں غلطیاں نے ہونے دے کھاتے چ جتنے بھی عمل نے جو کچھ مرضی دے کھاتے چ موجود ہے روزے دی برکت دی وجہ تو میں نو معاف کر کے اپنی جنت دا مہمان بنا
سارے عمل تقسیم ہو سکتے ہیں، روزہ تقسیم یہ پہچان ہے روزے دی، تعارف ہی نہیں سکھایا کدی روزے دا کسی نے، سانو اہمیت ہی نہیں، تعارف سکھو پہلے روزے دا، پہلے سمجھایا روزہ جڑا رکھے 70 سال دے گناہ 70 سال جہنم تو دور بندہ ہو جاندے نفلی روزہ رکھنا۔ دوسری حدیث روزہ جڑا فرضی رکھے رمضان المبارک دے اللہ زندگی دے سارے گناہ معاف کر دیندے۔ تیسری حدیث روزہ اللہ واسطے ایدی جزا بھی اللہ دے۔ چوتھی حدیث سارے عمل بندے دے تقسیم ہو جان گے، روزہ تقسیم نہیں ہوئے گا۔ سنبھال کے رکھ دیو نا جٹو، اے گندم سنبھالی رکھو، کہا تا آ جاندہ ہے ادوں تے اوکھے سوکھے ویلے کام آئے گی۔ اے پیسے ذرا سنبھال کے رکھ کملیے، اوکھے سوکھے ویلے کام آ جاندے نے، چیزاں سنبھال کے رکھ دیو اوکھے سوکھے ویلے۔ اوے روزے سنبھالو، کل قیامت والے دن سب تو اوکھا ویلا ہوئے گا، بندے دیاں نمازاں بھی ختم ہو گئی نے، سارے عمل ختم ہوئے نے، اکو روزہ باقی ہے، اس روزے دی برکت دے نال بندہ اللہ دی جنت دا مہمان بن جائے گا۔ اے اوکھے ویلے کم آن والی چیز ہے روزہ، اوکھے ویلے جڑی چیز نے کم ہونا ہے اس چیز دا نام روزہ ہے۔ اور روزہ سنبھالو گے نا انشاءاللہ، رکھو گے نا روزانہ روزے پکی انشاءاللہ کہو، کیونکہ اے او چیز ہے ساریاں عبادتاں تقسیم ہو جان گیاں، روزہ تقسیم کوئی نہیں ہونا۔ اللہ نے آکھنا فرشتیوں تہاڈی اوقات نہیں کہ تسی ادا اجر دے سکو، الصوم لی وانا اجزی بھی، میرے واسطے روزے رکھدا رہے میں ہی ادا اجر دیں، اجر ملے گا کی بھلا؟ یہ بھی تو دسنا ہے نا، یہ تے دنیا چ اجر مل گیا، زندگی دے سارے گناہ معاف۔ روزہ اللہ واسطے اللہ نے ادا اجر دینے تے اللہ نے کی اجر دینا ہے؟ او نبی پاک دی حدیث سناواں، حدیث صحیح البخاری دے اندر موجود ہے، اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ، سارے درود پاک پڑھو، صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کئی فرمائشاں سن لیکن میں ادھروں ٹائم بھی وینا وا، تہاڈا ٹائم بھی زیادہ ضائع نہیں نہ کرنا، فرمائشاں پھر کدی صحیح انشاءاللہ، بس ہن میں حدیثاں ہی سنانا تانوں۔ اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا للصائم فرحتان، روزے دار بندے دے واسطے دو خوشخبریاں نے، دو انعام نے، دو اللہ دیاں رحمتاں نے، دو اللہ دی نعمتاں نے۔ خوشخبری اس بندے واسطے، ڈبل خوشخبری اس بندے واسطے جنہیں روزہ رکھے ہوئے۔ کیڑی کیڑی خوشخبری ہے؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اذا فطر فریحا، جدوں بندہ روزہ افطار کرے خوش ہو جاندے۔ ایدی وضاحت میں اگے چل کے سمجھاواں گا، لیکن ایتھے میں جڑا روزے دا اجر دسن لگا، روزے دا اجر کی ملے گا؟ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا اذا لاقیا ربہ، اس وقت بندہ خوش ہوئے گا روزے دی وجہ تو جدوں بندہ اپنے اللہ نال ملاقات کرے گا۔ ہن اللہ نال ملاقات کتھے ہوئے گی؟ حدیث پاک دے اندر آندا ہے اللہ دا دیدار تے اللہ دی ملاقات اللہ دی جنت جائے گی۔ من یہ سمجھ آیا روزے دار بندہ بڑا خوش نصیب ہے، کیونکہ اینو اللہ نے اینو اپنی ملاقات دی سعادت دینی ہے، کیونکہ اللہ نے اینو اپنی ملاقات دا شرف دینا ہے۔ تے اللہ دی ملاقات کتھے ہوئے گی؟ اللہ دی ملاقات جنت چ ہوئے گی۔ مانا یہ سمجھ آیا روزے دار او خوش نصیب ہے جیڑا اللہ نال ملاقات کرنے واسطے اللہ دی جنت جائے گا۔ تے جیڑا ایک واری اللہ دی جنت داخل ہو گیا، اللہ فرماندا ہے خالدین فیہا، جیڑا ایک واری اللہ دی جنت داخل ہو گیا پھر کدی واپس نہیں آئے گا، پھر انہوں کدی باہر نہیں کر دیتا جائے گا۔ وزیر اعظم نال وزیر اعظم ہاؤس ملاقات کرنے واسطے جاؤ، 5-10 منٹ دی ملاقات ہے، تھوڑا ٹائم ہے جی، بس کرو جلدی کرو، ہن جاؤ باہر جاؤ، ہن تہاڈی ایتھے کوئی گنجائش نہیں۔ کسے دے گھر کسے نال ملاقات کرنے واسطے جاؤ باہر کڈ دیندے نے، لیکن روزے دار او خوش نصیب نے اللہ دے نال
नाल मुलाकात करने वास्ते अल्लाह दी जन्नत च एक बारी जाणगे खालिदीन फीहा अल्लाह इन्हां रोजेदारां दे नाम अपनी जन्नत अलाट कर देगा अल्लाह हमेशा हमेशा इन्हां नूं अपनी जन्नत दा मेहमान बना देगा माना ये समझ आया रोजेदार नूं अल्लाह ने अजर देना है अल्लाह ने केड़ा अजर देना है अल्लाह ने जन्नत भी देनी है ते जन्नत च अपना दीदार भी करवा देना है माना समझ आए किड्डी अहमियत दा हामिल है रोजा ओए ओ जन इत्थे ते थक गया मुक गया मरे पया थाने कचहरी दियां टेंशनां रिश्तेदारां दियां टेंशनां रिस्क रोजी दियां टेंशनां बीमारी दियां टेंशनां हस्पतालां जा जा थक गए हो ओ टेंशनां ने ओ अल्लाह दी जन्नत जेदे च किसी किस्म दी कोई टेंशन नहीं ओ अल्लाह दी जन्नत जेदे च रिस्क रोजी ते महंगाई दी कोई फिक्र नहीं ओ अल्लाह दी जन्नत जो जी चाहेगा सामने तेरे आ जाएगा उठ के जाना नहीं पवेगा ओए इत्थे ते बारिशां तो तंग होए पयो ना तंग होए पयो परेशान होए पयो अल्लाह दी जन्नत दी हनेरी भी ऐसी हनेरी है अल्लाह दी जन्नत च हनेरी ते हवा चलेगी हर जुम्मे वाले दिन चलेगी बंदा पहले नालों खूबसूरत होएगा घर आएगा ते बीवी कहेगी माशाअल्लाह जी माशाअल्लाह पहले नालों ज्यादा सोहने पे लगदे हो ये केड़ी बात जन्नत दी बात ये जन्नत किवें मिलनी है रोजे दे नाल तीन बातें समझ आई रोजे दा पहला फायदा अल्लाह फर्जी रोजे दी बात कर रहे हैं पहला फायदा अल्लाह जिंदगी दे सारे गुनाह माफ कर देंदे रोजे दा दूसरा फायदा रोजा औखे वेले काम आउण वाली चीज है जदों सारियां चीज़ां खत्म हो जाणगियां ये चीज संभाली होएगी खुश नसीब है बंदा जिन्हें ये चीज संभाल के रखी हुई है ते रोजे दा तीसरा फायदा की है रोजेदार नूं अल्लाह अपनी मुलाकात नसीब करेगा मुलाकात अल्लाह दी जन्नत च होएगी माना एक मुलाकात अल्लाह दी जन्नत जो होनी है इनू जन्नत भी मिलेगी ते जन्नत च अल्लाह दा दीदार भी मिलेगा हुण वक्त बहुत मुख्तसर है हले बड़े फायदे ने रोजे दे लेकिन मैं ओ भी दस दियां रोजा जाया करने वाले दा नुकसान क्या है रोजा छोड़ देने वाले दा नुकसान ए तुसी क्लास च जाओ ना स्कूल च सर दसदे ने मास्टर साहब दसदे ने पुत्र जे पढ़ गए हो ना मेहनत की तो है ना इम्तिहान तुसी कामयाब हो गए तो किसी ने फलां नौकरी लग जाना है किसी ने फलां जॉब मिल जाएगी किसी ने फलां जॉब मिल जाएगी इंज उस्ताद जड़ा ना उसनों शौक दिलवांदे ने ते दूसरा पहलू भी दसदे ने जे तुसा पुत्र मेहनत ना कीती फिर इत्थे पट्ठे ही पाने ने तुसा जे तुसा मेहनत ना कीती इत्थे कई ही वाणियां ने तुसा जे तुसा मेहनत ना कीती फेल हो के इत्थे रुलना है ते तगारियां सिर ते दाबड़े चुक के मजदूरियां ही करनियां ने ओए लोगो रोजा रखोगे फायदा होएगा जिंदगी दे सारे गुनाह माफ कदी औखे वेले काम आने वाली भी चीज है कदी जाया नहीं होएगी ते अल्लाह दी जन्नत ते अल्लाह दा दीदार ते मुलाकात नसीब होएगी और अगली बात जे रोजा ना रखिया बड़ी तकलीफ होएगी तवज्जो मेरे वल करना अल्लाह ताला दे महबूब पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया एक दिन मैं सुता होया सा आराम कर रहा सा नींद कर रहा सा दो बंदे मेरे को आए ने इंसानी शक्ल दे अंदर असल जो अल्लाह दे भेजे हुए फरिश्ते सन ये दोवें बंदे आके ये दोवें फरिश्ते आके मैनू उठा के ले गए ने ख्वाब नबी पाक दा बयान हो रहा है और नबियां दा ख्वाब अल्लाह दी वही होंदा है नबियां दा ख्वाब अल्लाह दा दीन होंदा है नबियां दा ख्वाब अल्लाह दा हुक्म होंदा है नबियां दा ख्वाब अल्लाह दा आर्डर होंदा है नबियां दा ख्वाब अल्लाह दी शरीयत होंदी है हुण मेरे वल तवज्जो करना मैं जड़ी बात समझाण लगा मोहतरम सामीन कराम बड़ी कीमती बात है नबी पाक ने फरमाया मैं सुता होया सा दो फरिश्ते उठा के ले गए ने एक पहाड़ ते चढ़ाया जो ही मैं पहाड़ ते चढ़िया वहां पहाड़ दी पिछली साइड तो चीखो पुकार दी आवाज़ां आ रही सन बड़ियां दर्दनाक ते बड़ियां
بڑیاں علمناک آوازاں آ رہی سن. نبی پاک نے فرمایا میں پریشان ہو گیا آوازاں سن کے. میں نہ فرشتیاں تو پوچھا اللہ دے فرشتے ہو اے آوازاں کیڑیاں نے, اے چیخو پکار کے دیے, اے رونا دھونا کے دے, اے کون رو رہے ہیں؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا, فرشتے جواب دین لگے یا رسول اللہ اے جہنمی رو رہے نے, جہنمیاں دے رون دی آوازاں نے, جہنمیاں دی چیخو پکار ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی علم بھی خواب ہے, لیکن جڑا اشارہ میں بیان کرنا چاہنا, آپ نے فرمایا کچھ لوگ ایسے میں دیکھے نے جنہاں نو الٹا لٹکایا گیا سی, خوچاں تو پکڑ کے لٹکایا گیا سی, الٹا لٹک رہے سن, تھلے اگ بل رہی سی, اگ دے اوتے پٹھا کر کے الٹا کر کے انہاں نو لٹکایا ہویا سی. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انہاں دیاں باچھاں چیریاں ہویاں سن, باچھاں چیریاں نے, سر تھلے وے لتاں ہوتے نے, الٹے تے پٹھے لٹکے ہوئے نے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سارے جسم دی گندگی انہاں دے منہ دے وچوں زمین تے گر رہی سی, سارے جسم دا گند انہاں دیاں باچھاں دے وچوں زمین تے گر رہا سی, تھلے اگ بل رہی سی, انہاں دیاں چیخاں بڑیاں دردناک چیخاں سن. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں پوچھا اے جبریل کہ دیاں چیخاں نے اے بدبخت کون نے جنہاں نو اتنی بڑی سزا دیتی گئی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا, جبریل امین نے جواب دیتا یا رسول اللہ اے او لوگ نے انہاں نے سحری بھی کیتی سی, انہاں نے روزہ بھی رکھیا سی, سارا دن بھوکے بھی رہے سن, لیکن افطاری تو پہلے انہاں نے روزہ توڑ دیتا سی. اس وجہ تو روزہ توڑن دی وجہ تو بھوکے بھی رہے نے, سحری ویلے اٹھے بھی نے, سحری بھی کیتی ہے, لیکن روزہ توڑ دیتا. روزہ توڑن دی سزا ہے اللہ دی جہنم میں الٹے لٹکا کے باچھاں چیر کے انہاں نو سزا مل رہی ہے. اللہ دے پیغمبر قیامت تک واسطے نہ ظالماں نو سزا ملدی رہے گی. لوگو جیڑا روزہ رکھے تے روزہ توڑ دے وے اتنی بڑی سزا ملے, تے جیڑا روزہ رکھدا ہی نہیں ہودا کی حال ہے؟ جنہیں روزہ رکھے ہی نہیں, جنہیں اہمیت ہی نہیں دیتی. میں جی اصل وچ مسئلہ اے وے ریا نہیں جاندا قاری صاحب کی کرے, پھر مذاق اڑاوندے نے. تواڈے ال بھی رمضان آیا کہ نہیں آندے نے کہ نہیں آندے نے؟ اوے تو کھاندا پیا ہٹا کٹا ہو کے اللہ دے بندیاں اللہ نے صحت دتی ہے کھائی اونے حیا کر شرم کر. کھاندا میرا چرکو روزہ ہے, چرکو روزہ ہے جی, میں چردا کھردا رہنا روزہ رکھدا رہنا. اساں جی ادھا روزہ رکھیا سی دن نال, پھر مذاق کردے نے روزہ رکھے ہی جی بچے, ہاں جی روزہ کتے سنبھال کر صندوق وچ رکھے ہی جیب وچ کتے سنبھال کر رکھے. مذاق کرنے آسی جنے ایک روزہ توڑے اتنی بڑی. میں اپنی بات نہیں نبی پاک دی حدیث سنا رہا ہوں. لوگوں روزہ رکھنے والے بڑے خوش نصیب نے, روزہ نہ رکھنے والے بڑے بدبخت بد نصیب نے. بچ جاؤ, روزے ضائع نہ کرو, کل تو ہی پکا ارادہ کر لو اللہ جو غلطیاں ہونیاں سن ہو چکیاں, اج تو بعد وعدہ کرنا روزہ ضائع نہیں کراں گا. اساں کناتاں لا لیاں نے من پہلے اچھا حیا ہوندا سی, پہلے حیا ہوندا سی, کوئی روزہ نہیں سی نہ رکھدا, روزے دار دے سامنے کچھ نہیں سی کھاندا. ہن تے حیا ختم ہو گیا, ہن تے شرم مک گئی ہے, ہن تے بالکل بے حیا بن گئے نے ایسے لوگ. لوکاں دے سامنے کھائی پی ہوندے نے, کوئی حیا نہیں. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں ایک واقعہ سنیا, بڑا کمال دا تاریخی واقعہ ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دے اندر دن دے وقت ایک بندے نے شراب پی لئی. رمضان دن دے وقت ایک بندے نے شراب پی لئی ہے. حضرت عمر نو پتہ چل گیا, بلوا کے کہنے لگے بدبخت رمضان دا بھی حیا نہیں, روزہ نہیں رکھیا, چلو روزے داراں دا تے حیا کردا, تو روزے داراں دا بھی کوئی حیا نہیں کیتا, روزے دا بھی کوئی حیا نہیں کیتا, رمضان دا بھی اوے ہلاک ہو جائے مٹی ہو جائے بدبختا, کوئی حیا نہیں آیا تینوں. حضرت عمر نے 80 کوڑے مروائے, 80 کوڑے مروا کے نا کہنے لگے مدینے رہن دے لائق ہی نہیں, اس بدبخت نو ملک بدر کر دیو, شام والے علاقے روانہ کر دیو. اے ایسا بدبخت جنوں رمضان دی عزت نہیں, جنوں روزے دا حیا نہیں, جنوں روزے داراں دا حیا نہیں, وہ بندہ مدینے وچ اپنے علاقے وچ رہن دے قابل ہی نہیں. لیکن ساڈے تے گھراں دے گھر روزے ہی نہیں رکھدے.
حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے ابن مسعود ایک سے روزہ فرضی روزہ جنہیں زندگی جان بجھ کے چھڑ دیتا بیمار کو نہیں سی ایمی چھڑ دیتا ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے ساری زندگی بھی او دے ایک روزے دے بدلے چ روزے رکھدا رہے اس روزے دے ثواب نو نہیں پہنچ سکدا جڑا روزہ انہیں جان بجھ کے چھڑیا سی یہ روزہ کوئی عام چیز ہے محترم سامعین کرام روزیاں دی قدر کرو اللہ تعالیٰ اے تے اور بندہ سی نا جنہیں روزہ توڑ دیتا ہے تے جڑا روزہ رکھے ہی نا تسی مارکیٹاں پھر لو شاپنگ ہال کھلے نے شاپنگ مال بندے جا رہے نے جتیاں لے رہے جی سوٹ لے رہے جی کی آندھے میں روزے نہیں رکھے آندھے سیویاں جو گے آخری 2-3 رکھ لانگے حقیقت بات ہے سیویاں جو گے 2-4 آخر تے رکھ لانگے جتی کیا دی لے کے آ رہے ہیں جی عید آ رہی قادی عید ہے جتی دے وے کسے بندہ ڈورے بندے نو بولے نو جڑا سندا نہیں تے آ وسے تیرے ہوتے بے روزگار شاپنگ کرن لئی روزہ چھڈی پیا کپڑے لین لئی روزہ چھڈی پیا مزدوری کریے جی کاری صاحب یا روزہ رکھیے اور جے میں کلمہ اللہ نے فرض کیتا ہے کلمے تو بغیر کوئی گزارا نہیں کلمہ اللہ دا حکم من کے پڑے آجے او میں روزہ بھی اللہ نے فرض کیتا ہے اس روزے تو بغیر بھی کوئی گزارا نہیں اپنے روزے دی اہمیت نو سمجھو اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ سب کو رضی اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم ایک اور تو نفلی روزے دی اہمیت نہ داس دیں چل دیاں بات یاد آ گئی نفلی روزہ کڈی وڈی اہمیت دا ہمیں لیکن اس تو پہلے ایک سزا سن لو پھر انعام دساں گا آخر تے مٹھی مٹھی گل ہونی چاہیے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن منبر پاک تے تشریف لے کے آئے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آمین دوسری سیڑھی تے قدم رکھیا آمین تیسری سیڑھی تے قدم رکھیا آمین حضرت کعب بن عجرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے حضرت کعب فرماندے نے نبی پاک جدوں جمعہ پڑھان تو بعد تقریر کرن تو بعد منبر تو نیچے تشریف لے کے آئے صحابہ کرام نے سوال کیتا اللہ دے محبوب پیغمبر پہلے بھی تسی منبر پاک تے تشریف لے کے ہوندے ہو پہلے کبھی بھی آمین نہیں آکھیا اج مرتبہ تسی آمین فرمایا وجہ کی سی آپ نے فرمایا جبریل آیا سی جبریل آ کے کہندا سی اللہ دے پیغمبر اللہ دا آرڈر تے اللہ دا حکم ہے سنا دیو لوگاں نو دس دیو لوگاں نو تے تسی دعا تے آمین بھی آکھ دیو کیڑا آرڈر تے حکم ہے برباد ہو گئے بندہ جدی زندگی وچ والدین آئے نے بڈھڑے والدین آئے نے والدین دی خدمت نہیں کر سکیا والدین دی عزت نہیں کیتی والدین دی عزت کر کے اللہ نو راضی نہیں کر سکیا او بندہ برباد ہو گیا میں آکھیا آمین دوسرا بندہ جنہیں درود نبی پاک دا نام پاک سنیا تے درود پاک نہیں پڑھیا او بندہ بھی برباد ہو گیا آپ نے فرمایا میں آکھیا آمین تیسرا او بندہ جدی زندگی وچ رمضان آیا او رمضان دے اندر روزے رکھ کے اپنے اللہ نو راضی نہیں کر سکیا اپنے اللہ نو منا نہیں سکیا اپنے اللہ کولوں جنت نہیں حاصل کر سکیا او بندہ برباد ہو گیا تسی کہو گے اسی تے برباد نہیں ہوئے بربادی اور بھلا کی ہوندی ہے پکیاں فصلاں تے بے موسمیاں بارشاں آ جان پکیاں فصلاں لیٹ ہو جان پکیاں فصلاں تباہ ہو جان پکیاں فصلاں برباد ہو جان اس تو وڈی کیڑی بربادی ہے ساری زندگی لا کے بندہ مکان بناوے اسے مکان دے ملبے تھلے دب جائے اس تو وڈی کیڑی بربادی ہو سکتی ہے اوے لوگو دلاں دا سکون اللہ کھو لوے اس تو وڈی کیڑی بربادی ہو سکتی ہے مال ہون دے باوجود رات نو نیند نہ آوے اس تو وڈی کیڑی بربادی ہو سکتی ہے اے بربادیاں تے تباہیاں کیوں آئیاں نے رمضان تہاڈی میری زندگی وچ آئے لیکن رمضان دے روزے رکھ کے اساں اپنے اللہ نو راضی
نہیں کیتا اساں اپنے اللہ نو منایا ہی کوئی نہیں اساں اپنے اللہ نال محبت ہی کوئی نہیں کیتی اساں اپنے اللہ نال پیار ہی نہیں کیتا میرے ول توجہ کرنا تین باتاں سمجھائیاں نے روزہ جڑا بندہ رکھے نفلی روزہ رکھے تے اس بندے 70 سال جہنم تو دور فرضی حوالے نال تین باتاں سمجھائیاں نے جڑا بندہ روزہ رکھے ساری زندگی دے گناہ معاف جڑا بندہ روزہ رکھے روزہ اوکھے ویلے کم آئے گا تیسرے نمبر تے جڑا بندہ روزہ رکھے اللہ دی جنت تے اللہ دا دیدار ملے گا جڑا روزہ نہ رکھے باچھاں روزہ توڑ دے وے رکھ کے باچھاں چیر کے جہنم میں چلڑا لٹکایا جائے گا روزہ ضائع کرن والا بندہ ساری زندگی بھی روزے رکھے اس روزے دے ثواب نو نہیں پہنچ سکدا تیسری بات رمضان دے اندر اپنے رب نو روزے رکھ کے نہ منا سکن والا بندہ برباد تے تباہ ہو گیا ہن روزے دا ایک اور تعارف بھی کروا دیاں روزے دی اہمیت بھی سمجھا دیتی ہے روزہ نہ رکھن دا نقصان بھی سمجھا دیتا ہے لیکن روزہ ہے کی روزے دا تعارف تے روزے دی پہچان کیا ہے نبی پاک نے فرمایا الصوم جنتن الصوم جنتن روزہ ڈھال ہے روزہ ڈھال ڈھال دا کی مطلب ہوندا ہے مجاہد بندہ میدان جہاد دے اندر جدوں لڑائی کر رہا ہوئے جدوں جنگ کر رہا ہوئے ایک ہاتھ تیر تلوار ہوندا ہے دوسرے ہاتھ دے اندر لوہے دی گول توے نما یا چورس ایک ڈھال ہوندی ہے جدوں ظالم دا تیر آوے دشمن دا تیر آوے اے مجاہد بندہ اس تیر تے تلوار دے وار تو بچن دی خاطر اس ڈھال نو انج اگے کر دیندا ہے او توا نما ڈھال دے اوتے او دا تیر لگدا ہے تیر ضائع ہو جاندا ہے اے بندہ نقصان تو بچ جاندا ہے او ڈھال نما توے نما ڈھال دے اوتے جدوں تلوار لگدی ہے تلوار دا وار ضائع ہو جاندا ہے اے بندہ بچ جاندا ہے آپ نے فرمایا الصوم جنت روزہ ڈھال لوگو جدوں تہاڈی اکھ دے اوتے شیطان حملہ کرے روزے نو سامنے پیش کر دیو جدوں سامنے تہاڈے کوئی عورت آ جائے سامنے کوئی شیطان حملہ کر دے وے اکھ تے یا گندی فلم لگی ہوے ڈرامے لگے ہون کوئی ایسیاں قصہ کہانیاں لگیاں ہون تسی اپنی نظراں پھیر لو روزے نو ڈھال پیش کر دیو الصوم جنتن تہاڈیاں اکھاں کو تہاڈے کناں وچوں کوئی غلط بات سنن دی تمنا پیدا ہوے الصوم جنتن روزہ سامنے ڈھال بنا دیو تہاڈے ہاتھ غلط حرکت کرن لگن الصوم جنتن روزہ ڈھال بنا دیو تہاڈے دماغ تے دل دے اندر غلط قسم دیاں سوچاں لگن روزہ ڈھال بنا دیو الصوم جنتن روزہ ڈھال تے ڈھال بنانا کیویں وے تے جنہاں روزے نو ڈھال بنایا ہے اللہ نے انہاں نو انعام کی دتے نے اللہ نے رحمتاں کی دتیاں نے اللہ دے محبوب پیغمبر دے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ایک دن سفر تے جا رہے نے چلدیاں چلدیاں ایک جگہ تے بیٹھ گئے نے دوپہر دا وقت تے کھانا کھان لگے نے کھانا کھان لگے نے دسترخوان لگے سامنے نظر پئی ایک پہاڑ تے بندہ کھڑا ہویا ہے جڑا اپنی بکریاں چرا رہے ہیں جڑا اپنے جانور چرا رہے ہیں حضرت عبداللہ بن عمر فرمان لگے اس بندے نو بلا کے لے آؤ اس بندے نو بلا کے لے آندا گیا ابن عمر فرماندے نے ساڈے نال کھانا کھا لے کہن لگا میں کھانا نہیں کھانا کیونکہ انی صائم میں روزے دار اے فرضی روزہ نہیں سی لوگو نفلی روزہ نے رکھیا ہویا سی حضرت عبداللہ بن عمر حیران نے تتی دوپہر گرمیاں دا وقت ہے اسی تے آنے لو جی رمضان بھی آ گیا تے گرمی بھی آ گئی گرمیاں بھی آ گئیاں نے تے اتوں رمضان بھی آ گیا غور کرنا فرضی روزے تو ساڈی جان جاندی ہے لیکن نفلی روزہ رکھیا ہویا ہے پہاڑی علاقہ ہے کڑکتی دوپہر تے دھوپ ہے حضرت عبداللہ بن عمر حیران نے عام جا بندہ ہے نفلی روزہ رکھیا ہویا ہے بکریاں چرا رہے کہن لگے دے روزے نو چیک تے کریے کڈا کوئی ایماندار ہے ابن عمر فرمان لگے یار ایک بکری دے دے کہن لگا بکریاں میریاں نہیں اے بکریاں میرے مالک دیاں نے روزے نو ڈھال بنایا ہے روزے نو ڈھال بنایا ہے کہن لگے یار تینوں پیسے دے دینے بکری دے دے کہن لگا بکریاں میریاں نہیں بکریاں مالک دیاں نے یار توں بھی وچوں گوشت لے لویں کہن لگا نہیں نہیں یہ میریاں نہیں مالک دیاں نے عبداللہ ابن عمر فرمان لگے یار مالک نو آخ دیویں مالک نو دس دیویں کہ بھیڑیا آیا سی بکریاں نو کھا گیا سی عبداللہ بن عمر نو اے روزے دار اپنے روزے نو ڈھال بنا کے جواب ملن لگا
اے ابن عمر مینوں اے جواب دیو جدوں میں مالک نو جھوٹ بول کے روزے نال جھوٹ بول کے میں اپنے مالک نو مطمئن کر رہا ہاں گا مینوں اے جواب دیو این اللہ ادو میرا اللہ کتھے ہوئے گا میں مالک نو تے مطمئن کر لواں گا لیکن اللہ نو مطمئن کیویں کراں گا روزہ بھی رکھاں تے بے ایمانی کراں انج نہیں ہو سکدا روزہ بھی رکھاں تے جھوٹ بولاں انج نہیں ہو سکدا روزہ بھی رکھاں تے خیانت کراں انج نہیں ہو سکدا روزہ بھی رکھاں تے میں امانت وچ خیانت کراں انج نہیں ہو سکدا روزہ بھی رکھاں تے کسے دا حق ماراں انج نہیں ہو سکدا اتنی کو بات کیتی ہے عبداللہ بن عمر اپنے دسترخوان تو اٹھے نے واپس جا کے دے مالک کول سیدھے گئے نے مالک نو جا کے کہن لگے اپنا غلام بیچ دے میں تیرے غلام دی قیمت دینا ہوں انہیں جتنی قیمت دسی ہے ابن عمر نے قیمت بھی دے دیتی ہے کہن لگے یار جدوں غلام بیچ دیتی ہن بکریاں کی کریں گا اے بکریاں بھی منوں دے دے ابن عمر نے بکریاں بھی مول لیاں نے لوگوں میرے وال توجہ کرنا نبی پاک دی حدیث سچ ثابت ہون لگی ہے آپ نے فرمایا لسائم فرحتان روزے دار واسطے دو خوشخبریاں نے ایک خوشخبری ہے کہ اللہ قیامت والے دن اپنی جنت وچ ملاقات کروائے گا دوسری خوشخبری ہے روزہ رکھے تے روزے نو گناہاں کے ڈھال بنا لوے اللہ پاک نو افطاری دے وقت اپنی رحمتاں عطا فرما دیندا ہے عبداللہ بن عمر شام دے وقت دے کول آئے نے جنہیں اپنے روزے نو ڈھال بنایا سی امانت اگے خیانت اگے جنہیں اپنے روزے نو ڈھال بنایا سی جھوٹ اگے عبداللہ بن عمر شام دا وقت روزہ افطار کرن لگا انہوں خوشخبری سنا رہے نے وہ لوگوں ابن عمر خوشخبری نہیں سنا رہے میرے کولوں پوچھو تے اللہ خوشخبریاں سنوا رہے ابن عمر کول ابن عمر فرمان لگے اوے روزے دارا تو اپنے روزے رکھن دا حق ادا کیتا ہے میں تینوں مول خرید کے آ گیا ہوں تے بکریاں بھی میں مول خرید کے آ گیا ہوں جواب دین لگا او دا بھی غلام سن تے تواڈا بھی غلام ابن عمر جواب دین لگے نا نا میں تینوں آزاد کر رہا ہوں اے بکریاں تحفے چ پیش کر رہا ہوں افطاری دے وقت اللہ نے انہوں ایک خوشخبری کیوں دیتی ہے لوگو نبی پاک دی حدیث سچ ثابت ہوئی لسائم فرحتان روزہ رکھنا تے روزے نو ڈھال بنا کے پابندی کرنا تیری ذمہ داری ہے زمین تے رزق کے اضافہ کر دیاں گا ہر قسم دے دکھ مکا دیاں گا تے آخرت والے دن اپنی جنت عطا فرما کے اپنا دیدار نصیب فرما دیاں گا روزہ رکھے نے روزہ رکھ کے روزے نو ڈھال بنایا اللہ نے نعمت کی بڑی دیتی ڈھال بناؤ تے اسی روزہ بھی رکھی ہونے تے جھوٹ بھی بولی ہونے سارا دن روزہ رکھیا تے موبائل تے نا ٹک ٹاک چلن رہی ٹک ٹاک کے سارے گانے نے اکثریت گانے نے سارا دن موبائل روزہ رکھیا نماز بھی ہوتے اپنے کمرے پڑھ کے تے جناب اور لگے نے فیس بک تے یوٹیوب تے ڈرامے تے کہانی اندر ٹائم سپینڈ ہو رہا ٹائم پاس ہو رہا ٹی وی تے خبراں سن رہے ایسے روزے دا کی فائدہ الصوم جنتن روزے دا تعارف ہے کہ روزہ ڈھال ہے ڈھال کس چیز نو کہندے نے جھوٹ تیرے سامنے آوے جھوٹ چھوڑ دے انی صائمن کیونکہ تو روزے دار ہے اور روزے دار نو اللہ افطاری دے وقت خوشخبریاں عطا فرماندا ہے ایک اور خوشخبری سنا دیں اللہ تعالی روزہ میں رکھیا ہے رات ساری سفر میں کیتا ہے اللہ دے بندے تھکا تے مینوں ہونا چاہیے لیکن کتنیاں خوش قسمت دیاں گھڑیاں نے کہ اسی مسجد وچ بیٹھے ہیں روزے نال بیٹھے ہیں تے اللہ دے گھر وچ بیٹھے ہیں ایک اور خوشخبری سنا دیں اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم پرچی آئی سی ماؤں کی محبت میں وہ پیار نہیں دیکھا اگلی باری وعدہ رہا انشاءاللہ کوشش کر کے سنا دیاں گا تے آج جڑے نا اے بات سنا دیو پھر بات ختم کریے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی نے جنہ دا نام حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ ہے خلافت دا زمانہ ہے باغیاں نے حملہ کیتا
حضرت عثمان نو گھر دے اندر قید کر دیتا. ہن میرے ول توجہ کرنا, عثمان ابن عفان نو اس مسجد وچ بھی نماز نہیں پڑھن دے ظالم باغی. جڑی مسجد وچ عثمان جڑی مسجد مل خرید جڑی جگہ مل خرید کے مسجد نو تحفے دتی جگہ اس عثمان نو اس کنویں دا پانی بھی نہیں پین دیندے. جڑے عثمان دے کنویں دے نال ساری دنیا دے لوگ مدینے جا کے پانی پیندے رہے نے, اس عثمان تے پابندیاں نے, گھروں بھی باہر نہیں جا سکدا. وقت دا حکمران ہے, اپنے گھر دے اندر موجود ہے تے گھر وچ بیٹھ کے وقت ضائع نہیں کیتا, ملاقاتاں وچ وقت ضائع نہیں کیتا. کہن لگے جے گھر وچ معذور ہو گئے ہاں تے اللہ دی عبادت دا موقع مل گیا ہے, جے قید تے قید چلا دے نال گلاں کرن دا موقع ملے ہے. سارا دن عثمان اللہ دا قرآن تلاوت کر دے سن, سارا دن عثمان اللہ دے نال عبادت کر دے سن, اللہ نو راضی کر دے سن. تے جدوں آخری موقع ہے شہادت دا, آخری دن ہے شہادت دا, حضرت عثمان نے نفلی روزہ رکھیا ہے. لوگو نفلی روزہ عثمان نے رکھیا ہے. حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ روزے دے حالت وچ نے تے نیند آ گئی ہے, نیند آ گئی ہے. نیند آن تو بعد عثمان جدوں بیدار ہوئے نے تے مسکرا رہے نے, خوش نے عثمان. حضرت عثمان نو سیدہ نائلہ پوچھن لگیاں, اے عثمان 40 دن ہو گیا ساڈا پانی بند, 40 دن ہو گیا مسجد وچ جانا بند, 40 دن ہو گیا تواڈے تے ظلم ہو رہے نے, تانوں تکلیفاں دتیاں جا رہی نے, تانوں پریشان کیتا جا رہا ہے. عثمان اتنے ظلماں تو بعد اج مسکرا کیوں رہے ہو, اتنے پریشانیاں تو بعد اج خوش کیوں ہو رہے ہو؟ عثمان جواب دین لگے, اے نیلا جڑا اج میں روزہ رکھیا سی اس روزے دی افطاری میں زمین تے نہیں اللہ دی جنت وچ کرنی ہے. جڑا میں اج نفلی روزہ رکھیا ہویا ہے, نیند آئی ہے, نیند دی حالت وچ اللہ دے پیغمبر خواب وچ آ گئے نے, روزے دی حالت وچ نبی پاک دے نال خواب وچ ملاقات ہوئی ہے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا, عثمان عثمان تو زمین تے نفلی روزہ رکھیا ہوا ہے, اللہ پاک نے تیری روزے دی افطاری دا انتظام اپنی جنت وچ کر دیتا ہے. عثمان تیرا انتظار ہو رہے اللہ دی جنت وچ, عثمان تیرا انتظار ہو رہے اللہ دی جنت وچ. روزہ زمین تے رکھیا افطاری اللہ اپنی جنت وچ کروائے گا. مانا سمجھ آیا, روزے تسی رکھ لو اللہ جنت دی افطاریاں نصیب فرما دے گا. روزے تسی رکھ دو اللہ ہر قسم دے دکھ تے پریشانیاں دور کر دے گا. روزے تسی رکھ لو اللہ پاک اپنی رحمتاں دے خزانے عطا. روزہ رکھ کے روزے نو ڈھال تسی بنا لو, اللہ تواڈے منہ دی بدبو نو وی کستوری دی خوشبو تو اعلی بنا دے گا. اللہ فرماندا ہے, یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. اللہ پاک تو دعا ہے جو کوئی سنایا اللہ عمل دی توفیق عطا فرماوے. ڈھیر ساریاں چیزاں نے انشاءاللہ اگلے جمعے بھی کوشش کریں گے کوئی اس حوالے نال موضوع بیان کریے. اللہ عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ.